اللہم صلی علی سیدنا محمد وعلی آل محمد بقدر حسنہ و جمالہ یا الہ العالمین یا ذات و حنان و منان یا رحیم اللہ یا کریم اللہ مہربانیاں فرما دے کرم نواز جشن دے وچے غازی عباس دی آمد دے وچے آج سردار جنت دا جشن ہے ربا کسی چودری یار کوئی جم پوے تے سارا پینڈ بھوکا نہیں سوندا چودری سارے دے گھر مٹھا بھی کلدا ہے لنگر بھی کلدا ہے کوئی پوچھدا ہے کی ہویا ہے تے او آندا ہے چودری دے گھر اولاد پیدا ہوئی ہے ربا تو رحیم ہے تو کریم ہے تو ان اللہ علی کل شیء قدیر ہے جدے وچ زہرا دے آنگن چ خوشیاں نے انہاں خوشیاں دے صدقے ساڈے دلاں نوں آباد فرما دے ہر کمی دور فرما دل دی دنیا آباد فرما دے میرے اللہ کرم کر دے میرے مالک تو رحیم تے کریم ہے اسی گندے تے گناہگار اقرار کرنے تیری ذات تو بڑے میرے گناہ تے نہیں ربا تو ارحم الراحمین دی ذات رکھنا لے عمل کردیا نہیں سوچیا تو موجود ہے ربا گناہ کردیا نہیں سوچیا تو موجود ہے پر جدو تیرے مصطفیٰ دا وسیلہ ملیا ہے تے پتہ لگیا تو ہر جگہ موجود ہے ربا تو تے میرے گناہاں دا شاہد ہے میں گندہ تے پلیتا پر میرے اللہ تینو بطول دی چادر دواستی علی اسکر دے حلق چلکے تیرہ دواستی علی اکبر دی لٹی جوانی دواستی قاسم دے سیرے آنیا ٹوٹیاں لڑیاں دواستی زہرا دیو سب باقی دا واسطائی جس باقی دی تصویر نو حسن ابن علی کہندے نے حسین ابن علی کہندے نے ربا مینوں بھی پاک کر دے کرم کر دے ربا میرا وہ نیوتا آ گیا ہے لوگ کی آندے نے تو مدینے چلنا ہے پر نانا ربا مدینے آما پر تیرے کعبے نو ویکھاں تے لوگ کی آکھڑا آج کر کے آئے ہیں عمرہ کر کے آئے ہیں ربا لوگ کی طواف نو عمرہ سمجھ دے دے میں تیرے دیدار نو عمرہ سمجھنا وا ربا اتنا کھا دے مہربانیاں فرما اپنی ذات دا دیدار نصیب فرما پھر قدو لمحہ آوے گا میرے مقدر رکن یمانی دا بوسا لکھ دے گا ربا کدو لمحہ آوے گا جدو میں حجر اسود دے بوسے لگا گا میں ویکھی ہے اتھے لوکی مردے ماردے نے کیوں جی اتھے مردے ماردے کیوں پیو آدھے نہیں ہو پتھرے جتھے مصطفیٰ دا ہاتھ لگائے ربا پتھر دے ہاتھ لگ جائے کہ وہ عیب معاف کر دے دے جنہیں تیری زبانہ نو چوسیا او دی عشق دا عالم کی ہوئے گا جنہیں تیرے موڑیاں تے سواری کی تھی جیڑا تیرے جسم دا ٹکڑا ہے اونا دی عظمت دا عالم کی ہوئے گا پھر اونا دی عظمت دا واسطہ ہی معاف کر دے میرے اللہ بڑے گناہ ہو گئے میں پر کرم کر دے میں مدینے دا دیدار کرا میں باب السلام چ داخل ہوا ربا میرے تے مہربانیاں کر میں اس ریاض الجنہ چ نفل پڑھا ربا تینوں تے پتہ ہے نا میرا ریاض الجنہ تے زہرا دی چوکھٹے لوکاں دا ریاض الجنہ ہوئے جتھے اے دسیا گیا کہ اے دے وچ پڑھو گے تے نفل انجنے جویں جنت تے ربا تینوں تو ہی آکھے تیرے مصطفیٰ ہی آکھے بندے بھی جنت او دے ماں دے قدمہ چے ربا میں گندہ ضرورا پر میری ماں زہرا ہے ربا میں پلید ضرورا پر علی دا خون میرے لگا چے کرم کر دے میرے اللہ زہرا دی پاکی دے صدقے معاف فرما دے کرم کر دے ربا لوکی ایسے بھی حاضر نہیں جنہاں کو کھان نو پیسے نہیں لیکن تیرے حسین دے ناتے ایسے رقم قربان کر دے نظر آئے نے کوئی پوچھے دے سی کی گل جے کار روٹی کوئی نہیں تے حسین تے علی تے محمد دے نام دے اس اہل بیت رسول اصحاب رسول مصطفیٰ دے نام دے پیسے لٹائی جاندے ہو تیرا باں یہ نا تیرے نام دے تیرے مصطفیٰ دے نام دے آج رزق لٹائے واسطے انہوں کوئی کمی نہ آن دے می انہوں دے رزق نو وافر فرما دے میں سنیا جڑا دنیا چھ دس دے گے تو انہوں دنیا چھ
جڑا دنیا تے ایک دے وے انہیں دنیا چ 10 ملتے نے آخرت 70 ملتے نے ربا انہاں تے ہر کچھ قربان کر دیتا ہے محمد تے محمد دی آل تے کرم کر دے سانو 10 70 بھی نہیں چاہیے سانو تیرے مصطفیٰ دا دیدار چاہیے ربا انہاں اکھیاں نو مصطفیٰ دا دیدار عطا کر دے جڑے نو ماہی نال ملا دے جڑے نو سجن نال ملا دے اس درداں دے مارے نو اپنے ماہی دا دیدار عطا کر دے ربا میں سنیا بندہ لنگڑا ہوئے رشتے دار چھڑ دے دنے ٹر نہیں سکدا ایدے نال ورد کے کی کرنا ہے کیونکہ جڑا ٹر سکے گا کچھ کما سکے گا کچھ ورد سکے گا ربا اجڑیاں نال تے کوئی ورتدا نہیں میں اجڑا تیرے در تے آ گیا در در دے میں دکے کھاتے آملیا در تیرا تو دکے تے کدول جاواں ہن کوئی نہیں پاسا میرا کوئی بولی کوئی دادی میں اکھنوٹ کتورا تیرے تے آیا سائیاں ہن پا کرم دا ٹوڑا ربا او مدینے دا دیہڑا تے مصطفیٰ کھڑ تو ایدہ پر آئیں تو ایدہ پر آئیں تو ایدہ پر آئیں علی پریشان ہو گئے تے آکھیا علی کیوں پریشان علی آکھیا سارے نے پرا لب گئے پر میرا پرا کوئی نہیں مصطفیٰ آکھیا تو میرا پر آئیں میں اس دنیا دے وچ بھی میرا پر آئیں آخرت دے وچ بھی میرا پر آئیں ربا کسی کو پوچھئے دیوان ہے میں نے وہ دینا محبت ہے میرا وہ یار ہے میرا وہ پیار ہے میری وہ دینا لائے ربا تو برادریاں پیدا کی تھیاں محبتاں پیدا کی تھیاں نسبتاں پیدا کی تھیاں ربا خاندان پیدا کیتے تاکہ لوگاں دے سجن بڑھ جان یاریاں بڑھ جان کوڑا تک دنیا دا یا حضرت باؤ فکر سچی بادشاہیو ربا مینو اے دنیا دے یار نظر نہیں آتے مینو اپنے محبوب دا پیار نصیب فرما دے کرم کر دے میرے اللہ رحم کر دے کوئی ایسے لوگ بھی موجود نے جنہاں دیاں بچیاں دے سر چاندی اتر آئیے ربا غربت دے مارے بول دے نہیں حکومت بھی ایسی جڑی کسی دی بات رسی نہیں کرتی ربا کرم کر دینا غریباں دا وارث تو ہے ربا یتیماں دا وارث تو ہے میں سنیا ہے مصطفیٰ جنی دیر تک موجود نے یتیم کلا نہیں رہ سکتا ربا میں مجبور ہو گیا میں دنیا دے بڑے تکے کھا دینے فضل شاہ کل آیا یا تیری ذات میں کرم کیتا ہے پر میں سنیا پریا استا جانی جس تا طور چڑے کرم کر دے اے فضل اے کرم اے مہربانی عطا قیامت جاری و ساری فرما دے بے اولادہ نو اولاد دے بے ذرہ نو زر دے بے مالا نو مال عطا فرما ہر دی تی پیر دا حیا نصیب فرما ربا آج وہ وقت آ گیا ہے مینوں کوئی پوچھتا ہے کہ میں اپنی بچی دی تربیت کر رہا سا تو اس آنکھیا بڑی بے باق ہے بلی کو لو ڈر دی نہیں لوکی دے بالا نو ڈرانا ہوئے تو بلی دا آخ دے نے کسی چیز دا آخ دے نے تو میں خیر سن میرے گل اے او دور نہیں جتے تھیاں خاموش مورتے وقت گزر جائے انہاں تھیاں نو بے باقی سکھاما گے تے دنیا دی دشمنہ کو لو بچن گے ربا آج دی محفوظ نہیں جڑیاں محفوظ نے انہاں نے اپنی چادرہ آپ لا دیتیاں نے لوگ کی فیشن دے وچ پہ گئے نے وال وکھانا فقر سمجھے نے پردے نو بطول دی اس چادر دا واسطہ ہی دنیا کی عزت سلامت رکھی زینب دی اس ردا دا واسطے جدو ظالم نیزہ ماریا تے ردا دے نال نال خون دے فوارے بھی چھٹ گئے ربا پردے دی اس مالکہ دا واسطے ساڑیاں دیا نو حیا نصیب فرما پترانو بھی غیرت سے اندر رستہ عطا کر میں سنیا ہے کہ غیرت کسی نو بھی لگ جاوے تو کوئی دنیا دی طاقت انہوں بلا نہیں سکتی کرم کر دے میرے اللہ جتنے بیٹھے ہیں سب دنیا نیک جائز خواہشاں پوریاں فرما صدا بہار دینی اس باغے کدی کھلانا آوے بخشی فیض ہزاران تائی ہر بھکا پھلکاوے خدایا بحق کے بنی فاطمہ کہ پر کولے ایمہ کنی خاتمہ اگر دعوت رد کنی ور قبول
منو دست و دامان آل رسول منو دست و دامان آل رسول وصلی تعالی علی رسول خیر خلقہ نور عرشہ بزینت فرشہ صلی علی محمد صلی اللہ علیہ وسلم. تمامی باب لنگر شریف تک کے لئے